پچھلے دنوں شاہکوٹ فیصل آباد شاہکوٹ لاری اڈے دا واقعہ ہے. ایک لال داڑھی والا بابا ادھی رات دا ویلا برڑا جیا بابا شاہکوٹ لاری اڈے رلدا پھردا ہے. پولیس والے پنجاب پولیس دیاں ویراں نوجواناں دیکھیا بابا ادھی رات لے پریشان لاری اڈے پھردا ہے. پوچھیا بابا جی کتھوں آئے ہو کدھر جانا ہے؟ بابا جی آندے نے پترو چوک آزم تو آیا لیا چوک آزم تو آیا وا اے شاہکوٹ دے نال ایک پنڈ ہے تقریباً 9-10 کلومیٹر میرا بیٹا رہندا ہے میں اپنے پتر کول جا رہا سا گڈی نے لیٹ کر دیتا ہے ادھی رات دا ویلا ہو گیا ہے میرے کول اپنا ذاتی موبائل نہیں میں پتر نو اطلاع نہیں دے سکیا. حضرات پولیس والے جوان پران دے نے بابا جی کوئی نمبر ہے تے بیٹے دا دیو اسا تواڈی ہونے گل کرانے آ. بیٹے دا نمبر ملایا گیا ابو جی نے گل کرائی گئی بابا دا پترا میں تیری طرف آ رہا سا گڈی نے لیٹ کر دیتا ہے ہو سکے تے شاہکوٹ لاری اڈے مینوں آ کے لے جا. اجے حضرات پتر بابا اپنے پتر نہ گلاں کر رہے ہیں خاموش ہو گیا گلاں کرتا کرتا خاموش ہو گیا. تھوڑی دیر گزری تے بابا زاروں قطار رون لگ پیا زاروں قطار رون لگ پیا انجی روندا روندا موبائل واپسی پکڑایا ایک پھٹے تے بہ کے آہی نکل گئیاں سسکیاں نکل گئیاں. پولیس والے پرام دے نے بابا جی گل کی ہے کیوں روندے ہو؟ بابا رو کے آندا کی دساں میرے بدتمیز پتر بدبخت نے میرے نال بدتمیزی کیتی. بیٹا کہہ رہا سی بوتھا چوکے ادھی رات نو تر پے میں تینوں لین واسطے کیویں آواں ایتھے مر کھپ جا دفع ہو جا صبح دن چڑھے گا تے آ جائیں مینوں بے آرام نہ کر ادھی رات لے میں اندھیریاں چوں تینوں کیویں لوڑا وا جنگل بیاباناں چوں میں نہیں آنا ایتھے دفع ہو جا. بابا رو کے آندا میرے پتر نے میرے نال بدتمیزی کیتی ہے بدتمیزی کیتی ہے. پولیس والے آندے نے بابا جی اجازت دیو اساں تینوں توڑ کڑے چھڈ آونے آ. تے بابا جی آندے نے میں اس بد نصیب کول جا کے کی کرنا ہے پھر دوبارہ بےزتی نہیں کرائی جاندی وہ مینوں جھڑکا مارے گا انج دے نافرمان کول میں جا کے کی کرنا ہے. پھٹے تے بہ کے رون لگ پیا. بابا آندا مینوں میرے حال تے چھڈ دیو مینوں میرے حال تے چھڑ دے ہو. پولیس والے آندے نے بابا جی نہیں ادھی رات دا ویلا کچھ نہ کوئی تیرے نال حسن سلوک کرنا چاہنے ہاں دسو کوئی اور تیرا رشتہ دار دائیں بائیں قریب اسا تینوں توڑ چھڈ آئیے. تے بابا رو کے آندا 11 کلومیٹر دور ایک پنڈ جن دا نام اسلام نگر ہے اوتھے ایک میری بیٹی بھی رہندی ہے. او بیٹیاں والے ہو دھیاں والے ہو اے گل بھی ذرا دھیان نہ سنیا جے. بابا آندا 11 کلومیٹر دور ایک پنڈ جتھے میری بیٹی رہندی ہے تے پولیس والے آندے نے بابا جی کوئی بیٹی دا دماد دا نمبر ہے تے دیو. نمبر دتا گیا ملایا گیا پتر دیاں گلاں سن کے بابا اگے دکھی بیٹی نال گل کر دے آئی آنسو لڑیاں دی طرح حضرات ٹپک پے نے. بابا رو کے آندا نہیں بیٹی ہے میں تہاڈی طرف آ رہا سا گڈی نے لیٹ کر دیتا ہے شاہکوٹ لاری اڈے ادھی رات دا ویلا پریشان ہو سکے تے اپنے ابو نو لے جاؤ. بیٹی نے گل سنی فون تے تائیں نکل گئیاں وے ابو پیاریا اللہ کرے تینوں تتی ہوا نہ لگے بابا اللہ کرے میری زندگی بھی تینوں لگ جائے. ابو جی تھوڑی دیر رکو ہنے ایسا تانوں لین آ رہے ہیں میں صدقے قربان ابو میری زندگی بھی تانوں لگ جائے میں قربان میرا باپ آیا. پولیس والے آندی ویرو میرے ابو نو کتے نہ جان دیا جے اسا ہنے لین آ رہے ہیں. فون بند ہویا تھوڑی دیر گزری پھر دوبارہ فون آیا رو کے آندی ہے پولیس والے ہو اے میرا خاوند لین واسطے آ رہا ہے میرے ابو نو کتے نہ جان دیا جے. لکھن والا آندا ہے ادھی رات لے بیٹی نے اپنے خاوند دے ترلے کیتے تے سر دے اسائیاں پتہ نہیں میرے باپ کی کنی کو زندگی ہے وہ تھوڑے دنوں دا مہمان ہے ہو سکتا ہے ابو دا آخری چکر ہوئے. جا میرا ابو لاری اڈے پریشانی جا میرے باپ نو لے آ. زمین تے ابا راضی آسمان تے رب راضی زمین تے
अबू राजी आसमान ते रब राजी जा मेरे बाप नु ले जितनी देर तक अबू घरे नहीं आया बेटी किते अबू ली बिस्तर बिछा रही है ते रो के आंदी है सारा दिन पता नहीं मेरे अबू ने खाना भी खाता है कि कोई खाना भी खाता है कि कोई नहीं। ये बेटी रो रो के हजरत अबू का इंतजार कर दी खाने तैयार हो रहे ने। खुदारा जवानो इन्हां बाप की कदर करया करो इन मां बाप का एहतराम करया करो। अज लोग बेटी नूं हार जांदे जेड़ी बेटी नूं हार जांदे ने वो बेटी मापियां लई तड़प रही है। हजरत दो तीन जुमले जरा ध्यान ना सुने जे धीआं घर मापियां दे रहमत होंदिया मापियां नूं धोखे आए बुक बुक ने रोंदिया दियां घर मापियां दे दुख न देवी अल्लाह किसे नूं भी दियां दे दुख न देवी अल्लाह किसे नूं भी दियां दे। पुछो ना लोकां नूं जेड़े दुखी इन्हां दियां दे पैर बूहे पाउंदे आई पैर बूहे पाउंदे आई अथरू वहांदियां दियां घर मापियां दे रहमतां होंदियां दियां घर मापियां। हजरात पिछले दिनों स्कूलों के इम्तिहान होए एक बाप फौत हो गया चार बेटियां रब ने पुत्र नहीं दिता अबू फौत हो गया बेटियां स्कूल के इम्तिहान दे के कामयाब हुईयां इन्हां इनामां तो शील्डां फड़ियां घरे जान दे बजाए सीधी अबू की कबर ते कब्रस्तान चलियां गईयां अपने अबू की कबर ते रो के जिहड़ी गल बेटियां ने कीती है हजरात वेखण वाले ने खुदा की कसम परेशान कर दिता है। बेटियां रो के आंदियां ने वे अबू